ہیلو دوستو، کی حال چال اے؟ امید اے تسی ٹھیک ٹھاک نئیں ہووو گے، کیونکہ مہنگائی دا دور اے، ہر بندہ ای چور اے۔ تے ایہہ میں تہاڈے واسطے اک ویڈیو لے کے حاضر ہویا واں۔ تے ایس گندی نسل دی بچی دی نا تسی ایہہ حرکتاں چیک کرو۔ لے، ایہنے اک لیا اے کنڈم۔ ہن اوہ کنڈم جیہڑا اے نا، اوہ روٹیاں ویلن والا جیہڑا ڈنڈا نئیں ہوندا، ڈنڈا، اوہدے اتے چڑھان دی کوشش کردی پئی اے، کیونکہ ایہہ ڈنڈا جیہڑا اے نا، ایہنے اپنے اتے ٹرائی کرنا اے تے اس واسطے اوہ اتے چڑھا رہی اے کہ کتے چھلی چھلی نہ جاوے۔ تے تسی ذرا ہور غور نال چیک کرنا کہ ایہہ ویکھو، اوہ پکانا جیہڑا اے نا، اوہ چڑھاندی پئی اے ڈنڈے دے اتے۔ چڑھ، چڑھ چلا، چڑھ چلا، چڑھ چلا۔ لو وی دوستو، چڑھ گیا جے، لیکن اوہ پکانا چھوٹا اے تے ڈنڈا جیہڑا اے نا، اوہ تھوڑا لما اے۔ تے اوہدا حوصلہ ویکھو، کتی نسل دی بچی دا حوصلہ چیک کرو کہ کڈا موٹا ڈنڈا اے، لیکن اوہ اپنے حوصلے نوں بلند کیتی ہویا اے۔ ہن اوہنے اوہ ڈنڈے دے اتے چڑھا لیا اے تے ہن بھاجی اوہ چلی اے تھوڑا جیہا اپنے آپ نوں ریلیکس کرن۔ ایہہ لے، سرہانا رکھ لیا اے۔ ہن کی کرے گی کتی دیے پترے، ہن کی کرے گی؟ لو جی، ایہہ سرہانا رکھیا اوہنے تے ایہہ ہن ڈنڈا اوہنے پھڑ لیا ہتھ دے وچ۔ تے ہن ویکھو ایہہ کی کرن لگی اے۔ اوہنوں ہلکے ہلکے تھلے کردی پئی اے۔ ایہہ اچھا، اوہ سرہانے دے وچ اوہنوں پھسایا اے۔ ہن مینوں لگدا اے اتے بہن دی تیاری کرن لگی اوہ۔ او مر جائیں گی کتی نسل دیے بچیے، مر جائیں گی۔ پر سانوں کی پتہ توں مریں گی کہ نئیں، کی پتہ تیرا ایہدے توں وڈا سوراخ ہووے گا، توں مرن والی ہوویں نہ۔